بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 12 تاریخ ہے، بدھ دا دن ہے تے انشاءاللہ منڈی ہن آ گیا، فروٹ منڈی، کیونکہ تہانوں پتہ ہے کہ سبز منڈی تاں بڑی سستی ہے، لیکن فروٹ منڈی تھوڑی جہی سخت اج کل جا رہی ہے۔ فروٹ منڈی تھوڑا جہی سخت جا رہی ہے، لیکن جیہڑا اسی پتہ کیتا نا ایتھے کہ ایس ٹائم جیہڑا نا کلو کی ریٹ پے رہیا، کلو ایتھوں دا، یعنی کہ امرود جیہڑا نا کلو دا کی ریٹ ہے، اوہ وی انشاءاللہ تہانوں دساں گے بھئی اوہدا کی ریٹ ہے، اینڈ جیہڑا ریٹ ہے نا اوہدا کی ریٹ ہے۔ دوسری گل ہے، برائے مہربانی ایہہ کیتا کرو کہ پوری ویڈیو ویکھو گے تے تہانوں پتہ لگے گا بھئی کتھے کتھے چیز the rate, کتھے کتھے کیویں ریٹ ہیگا۔ ٹھیک ہے نا؟ جے تسی ہن ادھی ویکھو تے تہانوں پورا ریٹ the کیویں پتہ لگا؟ تھوڑا وی اک چیز the rate پچھنا ہوندا، نہیں، ساریاں چیزاں the rate. Lahore بادامی باغ والی منڈی، سارا جنا ٹوٹل چھوٹیاں منڈیاں تے جاندا ہے نا، ایتھوں مال جاندا ہے۔ چھوٹیاں منڈیاں تے جنا وی جاندا نا مال، اوہ سارا ایتھوں جاندا ہے مال۔ اگے جا کے فیر اوہ اپنی مرضی نال ویچدے نیں تے فیر ٹھیک ہے، جنے دا اوہناں دا دل کرے بولی لوا چھڈدے نیں۔ کیونکہ میں ایس ٹائم گیٹ دے اگے کھڑا ہویا تے میں انشاءاللہ اگے تھلے جاواں گا، تھلے جا کے جے لگیا ریٹ پچھاں گے کہ ریٹ۔ تے مہربانی کیتی کرو، اگر تہانوں ویڈیو اچھی لگے تے لائک سبسکرائب ضرور کر دتا کرو۔ لیکن ایس ٹائم میں تہانوں دساں کہ جیہڑا 1 کلو the rate ہے نا، کلو ایتھے جیہڑا چنگے توں چنگا ہے نا، اوہ 140 روپے منڈی the rate پے رہیا ہے۔ باقی اس طریقے جیویں چھانٹا ہے، دوسرا مال ہے، اوہ تہانوں 80 روپے، 70، 80، 70، 80، 100، ایسے طریقے جیہڑا نا۔ لیکن جیہڑا چنگا چنگا ریٹ ہے نا، اوہ 2500 روپے دی ایس ٹائم بھری جاندی پئی ہے۔ یعنی ایہہ جیہڑی ہوندی نا ٹوکری، ایہہ 2500 دی ہے، لیکن 140 روپے اوہ پیندا ہے۔ جیہڑا 2500 والا نا، اوہ 140 روپے منڈی ریٹ پیندا ہے۔ باقی انشاءاللہ اگے جا کے ایہہ ویکھو، جنیاں ہن بجھیاں پئیاں نیں، جنیاں وی بجھیاں پئیاں نیں، ایہہ صرف چھوٹیاں منڈیاں واسطے۔ ایہہ چھوٹی منڈی تے جائے گا، ایہہ اگے جا کے فیر اوتھے جا کے سیل ہوئے گا۔ ایتھوں ایہہ خریدن گے، اگے فیر جا کے جیہڑا نا کہ چھوٹیاں منڈیاں تے جا کے سیل کرن گے۔ اوتھے ظاہر ہے اپنی مرضی دا فیر ریٹ ہوندا ہے، جو ریٹ ایس ٹائم ریٹ جیہو جہا مال ہوئے گا، اوہو جہا ریٹ جیہڑا نا امروداں دا پے رہیا۔ تھوڑا جہا جیہڑا نارمل ہوئے گا، اوہدا نارمل ریٹ ہوئے گا، جیہڑا اچھا ہوئے گا، اوہدا اچھا ریٹ ہوئے گا۔ تسی سر سانوں اینا دس دیو بھئی کنے دی ایہہ ٹوکری ہے؟ ایہہ ہیگی ہے 2200 روپے۔ 2200 دی۔ وزن کنا ہوئے گا سر؟ وزن ایہدا ہوئے گا 18 کلو، 17۔ 18، 17 کلو وزن ہے۔ 2200 دی جیہڑا نا ایس ٹائم ٹوکری ہے۔ امرود بڑا شارٹ ہو گیا۔ کیونکہ امرود تاں شاندار ہے تے 2200 منگیا جے نا۔ اس طریقے تے چھانٹاں وی پئیاں۔ ہاں جی، ایہہ ہیگی ہے تقریباً 1400 روپے۔ 1400، 1200، 1500، جتھے گاہک لگ گیا۔ ہاں جی۔ اوہ تاں ظاہر ہے، تہانوں وی پتہ ہوئے گا یار، ایتھوں سانوں کوئی دو آنے لبھدے نیں۔ ہاں، بالکل۔ تے تسی کہنا یار سانوں وی دے دو، لے جاؤ فیر۔ دیکھو نا، ایہہ حساب کتاب چلدا ہے۔ چھانٹاں the rate ہور ہے، چنگے مال دا ہور ہے۔ 2200، 2300، 2500۔ اگوں تھوڑا مال جیہڑا مثال ہے، اوہ اچھا نہیں مال ہیگا، چھانٹ وغیرہ ہوئی، اوہدا ریٹ وی اوہو جہا گھٹ ہے، 1300، 1400، 1500، 1600۔ اگے ماشاءاللہ جی اسی موسمی ہو گئی یا سٹا ہو گیا، اس سائیڈ تے آ گیا کہ پتہ لگے موسمی، فروٹر، گریپ فروٹ، شکری مالٹا، اسی انشاءاللہ ہن اس سائیڈ تے آ گئے۔ ایہہ فروٹ سر کنے دا دسیا فروٹ؟ 520 روپے۔ 520، 60 دانے؟ 520 دا ہے، ایہہ پنج درجن ہے، یعنی کہ ایہہ تقریباً جیہڑا نا ایس ٹائم پے جاندا نہیں، 105 روپے درجن ایتھے یعنی کہ پے رہے، کیونکہ ایہہ ٹوٹل پنج درجن ہوندے آ۔ خرچہ کیہڑا پینا؟ ہیں؟ تے 105 پیندا پیا، خرچہ کنا؟ 100 پانا ہی ایہدے تے۔ 10 روپے لا لینا تے 15 پے جائے گا۔ تے 250 توں تھلے تاں نہیں ویچن گے۔ ہاں جی، 250، 300۔ 250 توں تھلے نہیں ویچن۔ 120 روپے، 10 روپے بچے بٹھا دے۔ کھلو جا، کھلو جا اک منٹ۔ میں ایتھے قسم والی گل ہے، میں تینوں حقیقت، میں کہ جلدی کیتا نہیں گا۔ موسمی 105 روپے پیندی پئی، میں اوتھے بندے کول گیا، نالے اوہ اجے وی بیٹھا ہویا۔ میں اوہنوں کہیا کنے دی درجن؟ کہندا 250۔ 48 دانہ ایتھے وکدے 500 دا، 450۔ سر، میں تہاڈے کول سامنے تہاڈے کھڑا، نالے ہن لگا چل۔ ہاں، صحیح گل ہے۔ کہندا 250 روپیہ۔ ایہہ 250 توں اگے نہیں تھلے ویچن گے۔ جتھے دل کرن گے، عوام دا چم لاہون گے، کٹن گے نہیں۔ گناہ بناون گے کہ سانوں پچھے ویچن والے جیہڑے نا، اوہ مہنگا دے رہے۔ 450 دے ویچ دینا۔ پچھوں سانوں مہنگا پیندا کہندے نیں۔ اوتھے جا کے کہندے پچھوں سانوں مہنگا پیندا۔ ایہناں وچاریاں دا کیوں گناہ بناندے، پہلے ایہہ دسو۔ ہاں، نہیں، نہیں، غلط بات ہے۔ 105 پیندا، 105 توں وی تھلے پیندا پیا۔ ہاں۔ پنج درجن ہے نا، ہاں۔ 120 دا ہے۔ ہاں جی، ہاں جی۔ 107 پیندا پیا۔ ڈنگ ماری جان گے۔ ہاں۔ حاجی صاحب، کنے دا توڑا ہے موسمی دا؟ ایہہ توڑا 2300 روپے دا۔ 2700۔ ویکھو جی، 2700 روپے دا ہے توڑا، ٹھیک ہے نا؟ موسمی دا توڑا۔ ایہہ موسمی دی تہانوں نشانی بار بار اسی دسی دی۔ ایہہ ویکھو نا، موسمی دے مگر اک نشان ہوندا ہے، ٹھیک ہے نا؟ ایہہ نشان ایہدے مگر ہوندا ہے، ٹھیک ہے نا؟ اس نشان نوں یاد رکھنا ہے۔ دوسرا اگر جیہڑا نشان نہ ہوئے گا، اوہ شکری مالٹا ہوئے گا، اوہ شکری مالٹا ہوئے گا۔ لیکن اگے موسمی دا وی ریٹ پچھاں گے، موسمی کی ریٹ۔ آہ وچارے سٹیاں والے اونجے ہی لمے پئے ہوئے نیں، پتہ نہیں۔ اچھا سر، اج چنگی موسمی دا جیہڑا ریٹ صحیح جینوئن جا رہیا بازار، اوہ کی ریٹ جا رہیا؟ 520 روپے، 400، 450 وی جا رہے۔ جیہڑی چنگی، اوہ میرے خیال نال 600 دے لگ بھگ ہے۔ چنگی موسمی ہے 550، 600۔ اچھا، اچھا۔ تے آہ سٹیاں دا وی کوئی پتہ ہے بھئی اج کی ریٹ وکدے پئے؟ 200 روپے دھڑی یار لیتے ہن میں۔ 200 لیتے۔ ایہہ لے لئے نا؟ نہیں، اوہ وی 200 روپے دھڑی۔ نہیں، ایہناں کولوں ہی لئی آئی۔ ہاں۔ بس ایہہ گل ہے نا، ویکھی نا۔ 200 روپے، 200 روپے دے ہرے سٹے جیہڑے نا، 200 روپے وکدے پئے۔ اگے تھوڑے جیہے سکے وی پئے، ٹھیک ہے نا؟ کیونکہ جیہڑے اگے تھوڑے نارمل ہے نا، اوہناں the rate ہور ہوئے گا، ایہناں the rate ہور ہوئے گا۔ ٹھیک ہے۔ لالا، کی ریٹ ہے تیری؟ کنے دھڑی؟ ایہہ 200 روپے۔ 200 روپے؟ ایہہ وی 200 روپے دے رہے ہو۔ ٹھیک ہے۔ آ گیا نا۔ لیکن اج کل جیہڑا چھلی ہے نا، اوہ 200 روپے دھڑی وک رہی ہے۔ ٹھیک ہے نا؟ کی گل ہے، اج کوئی گاہک نہیں؟ ایہہ 80 روپے دھڑی، 1440، 1400 روپے من۔ اوہ چنگی میرے خیال نال 200 دے دو۔ 1400 من وکدی۔ اچھا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جی۔ کہ ماشاءاللہ جی، ہور حالات وی جیہڑا نا پورے ویہندے آنے آں بھئی کی حساب کتاب اس ٹائم چلدا پیا۔ انگور جیہڑا نا اگے نالوں جیہڑا نا تھوڑا جیہا نارمل ہویا، ٹھیک ہے نا، کیونکہ تھوڑا زیادہ ایران وچوں آن لگ پیا، جس طریقے ایران وچوں دوسرا آ رہیا ہے کہ انار وی اس ٹائم آن لگ پیا، اور سر انار فروٹر وی آ گیا۔ ایہہ ذرا فروٹر جیہڑا کل نالوں جیہڑا نا بہت اچھا فروٹر ہے، بہترین ہے فروٹ۔ 80 دانہ؟ 48 دانہ ہے، 80 دانہ نہیں، سوری، 48 دانہ ہے۔ تے جیویں ایران وچوں مثال آیا ہے، دوسرا انار آیا ہے، تھوڑا جیہا سستا ہو گیا ہے۔ اسے طریقے ایران وچوں جیہڑا نا آیا ہے، دوسرا انگور آیا ہے، ایہدا وی اج فرق ہے، اگے نالوں بڑا فرق ہے۔ لالا، ایہہ کنے دا فروٹر ہے؟ ایہہ چاچو جی، ایہہ 850۔ 850 روپے دا، 48 دانے، ٹھیک ہے نا؟ یعنی کہ چار درجن ایہہ بندا ہے، 48 دانے، تے اس ٹائم 800 روپے دے۔ تے سر چکور کنے دا چکور؟ چکور 1350۔ 1350 دے۔ ایہہ تہانوں پتہ کہ اس ٹائم مہنگا ہو گیا ہے، کیونکہ جیہڑا نا جاپانی پھل اس ٹائم بس آخری ہوکیاں تے، ایہہ مہنگا ہو گیا۔ باقی جیہڑا نا حاجی صاحب، کی حال چال، ٹھیک ہو؟ میں کہیا سر، کچھ صحیح لوکاں نوں مل گئی، ایران دا آیا ہے نا۔ سر، ایران آیا، ایران دا انار جیہڑا بالکل بیکار ہے، اندروں چٹا ہے۔ اندروں سکا ہوندا ہے؟ چٹا انار ہے۔ اچھا، اندروں چٹا ہوندا ہے۔ جی۔ کلر نہیں ہوندا۔ بہت ہولا انار ہے۔ ایہہ انار قندھاری ہے، ایہہ بہت اچھا ہے۔ نہیں تے اوہدے ذائقے چ وی کوئی فرق ہے؟ ذائقے چ وی فرق ہوندا ہے۔ ذائقے چ وی فرق ہے۔ ٹھیک ہو۔ دو ٹوکریاں ساڈا گاہک لگیا ہے، اجے اک نہیں وکی، اج 4 دن ہو گئے۔ سکا نکلدا پیا۔ ایہہ کی گل ہے، کی فرق ہے؟ سر، ایہہ تے بہت سونا۔ سر، ایہہ ہے وی تاں 1000 روپے نا۔ اوہ کیہڑا گھٹ جے؟ نہیں، اوہ تقریباً پیندا پیا 700، 750۔ نہیں، 700 ہی آیا جاندا ہے۔ ہیں؟ 700 جایا جانا ہے۔ پچھلے دناں چ 1000 روپے پیندا رہیا ہے، ہن 800 روپے پین ڈیا۔ اگے بندہ ٹوکری لے آئی، ایڈے ایڈے انار نے تھلے۔ یار، اوہ 700 ضائع ہے، 700 ضائع کرنا۔ 400 لے گیا۔ دوبارہ میں دھیان نہیں کیتا۔ دوبارہ میں ویکھیا وی نہیں۔ سر، دوسرا مہنگا ہے، ایہہ دسو نا۔ جیہڑا افغانستان چنگا پھل کھاندی، ہلکا کھاندی نہیں۔ ایہہ گل تیری سچی ہے۔ گھروں کٹ کے لے آندے نے واپس۔ ایہہ ویکھو، ایہہ انار ویکھو۔ نہیں، نہیں، ایہہ تہاڈی گل بجا ہے کہ عوام کھاندی چیز چنگی ہے، ایہہ گل حقیقت ہے، ایہہ گل حقیقت۔ حاجی صاحب، ایہہ کنے دی اے اس ٹائم ٹوکری؟ ایہہ اسی ویچنے پئے آں 17000۔ 17000 روپے۔ 18 کلو 17000، ٹھیک ہے۔ 17.5، 18۔ ٹھیک ہو گیا۔ 1000 روپے کلو منڈی چوں پیندا۔ 1000 من کھلے دل نال 1000 روپے۔ ویکھو جی، اج میں ذرا تھوڑے زیادہ دناں بعد ایتھے آیا، لیکن سودے جیہڑے نا، سودے بس جیہڑا مثال ہے جیہڑا نا جدوں ایران دا ہے، اوہدے وچ تھوڑی جیہی کلیم لوکی کردے پئے نیں کہ جیہڑا نا ایران دا جیہڑا نا اوہ وچوں تھوڑا جیہا سکا نکلدا ہے۔ ایہہ جنا وی ایس ٹائم انگور ہے نا، انگور زیادہ ایران وچوں ہی آندا پیا، تاں تھوڑا جیہا جیہڑا نا فرق پیا ہویا، ٹھیک ہے نا۔ او لالا ڈان ہیگا، ڈان، منڈی دا ڈان۔ بس 19-20 دا فرق ہے۔ یہ 6000، 7000، ابھی 4000، 3500۔ یہ 3500، 3000، 2800۔ اوہ گولے نوں لوکی پسند نہیں کردا۔ یہاں بھی لوگ پریشان ہیں، وہ مہنگا ہے، مہنگا ہے۔ پہلے 10-10 ہزار کا اٹھاتا تھا، ابھی 5000، 4000 کا بھی نخرے کرتے۔ صحیح ہے، گل ٹھیک ہے، ٹھیک ہے۔ دیکھو جی، ایہہ تاں حالات ہے انگور والی سائیڈ تے، ٹھیک ہے نا؟ 2200، 2200، 2000، 2500، 2600۔ اسلم ولاگ۔ لالا، کنے دی ایہہ ٹوکری ہوئے گی؟ 2500 روپے۔ ماشاءاللہ۔ دو برانڈ ہون گے۔ سر، ایہہ 2200، 2000 لگے گا۔ اوہ وی گارنٹی نال لیا۔ سر جی، ویکھو نا، برانڈ ہے تے اینے پیسے منگے دے نا۔ ایہہ 18، 18 دے دو نمبر جی۔ لگے گا 1500 روپیہ فائنل ایہدا۔ دیکھو جی، اوہناں نے دسیا ہے کہ ایہہ دو نمبر جی، ہاں۔ ایہناں دا 1800-1800 روپے۔ لیکن اج امرود تھوڑا جیہا تیز ہے۔ امرود اج تھوڑا جیہا تیز ہے۔ لیکن ریٹ اوہدا ہی منگدے نیں، جیہڑی برانڈ جیہنوں آہندے نا، جیہڑے تھلوں تے اتے اکو جیہا ہووے، فیر اوہدا ریٹ we منگدے نیں۔ عام ریٹ اوویں نہیں منگدے۔ تھوڑا بہتا یا 1200-1300، 1400، 1500، بس اوہ فیر اوہدا ریٹ منگدے۔ ایہہ ویکھو، 1800 روپے۔ ایہہ انٹرویو لو ایہناں دا۔ زمیندار تے کہندا ہے، بس یار، کی اوہ انٹرویو دیون وچارے، اوہ اپنا رونا رون لگ پیندے نیں، اوہ کی کرن وچارے۔ کی ہن؟ بھاجی، امرود اگے نالوں مہنگے ہو گئے نیں۔ سر، اوہو ہی نا۔ امرود ٹھنڈ پین نال جیہڑے امرود نیں نا، پکدے نہیں پئے۔ اگے وکدے جیہڑے 1500 دے، اوہ اج 1800 دے وکے نیں، جیہڑے 1600 دے وکدے نیں، اوہ 1900، 2000۔ اچھا سر، ویکھو کیسا اللہ سوہنے دا نظام ہے کہ جیہڑا کنو ہے، اوہ ٹھنڈ نال پکدا ہے، جیہڑا امرود ہے دھپ نال پکدا ہے۔ کیسا رب العزت پاک دا نظام ہے جی۔ دیکھو جی، ایہہ میرے مالک دے کم ہے، اوہ مالک ہیگا ہے، اوہ جو چاہے اوہ کر سکدا ہے۔ باقی ویکھو جی، جنا وی ہے نا، ایہہ کچھ افغانستان دا ہے، کچھ ایران دا ہے، کیونکہ ایہہ چور دروازے چوں کہ لوک جیہڑا نا لنگھ کے آ جاندے نیں، لے آندے نیں سودا ماڑا موٹا جیہڑا نا، ایدھروں اودھروں لنگھ کے جیہڑا نا، کدھروں نہ کدھروں گلیاں بنا کے نکل آندے نیں۔ تے نکل نکل تے جیہڑا نا فیر نکل آندے نیں۔ ظاہر ہے منڈی وچ چلو ایہہ گل ہے بھئی کوئی تھوڑی جیہی رونق لگ گئی ہے ایس ٹائم منڈی وچ۔ ایہہ ہے کہ تھوڑی بہتی جیہڑا نا رونق جیہڑی نا ایس ٹائم اوہ منڈی وچ آ گئی ہے کاروبار دی۔